دوستو اور بزرگوں، جب جناب حضرت یوسف حضرت جناب موسیٰ کلیم اللہ نے مصر تو روانگی پائی ہے، جب مصر تو روانہ ہون لگے نے بنی اسرائیل نو لے کے، اس ویلے جناب موسیٰ علیہ السلام نو کسے نے آکھیا اللہ دا پیارا نبی جناب یوسف دا فرمان تے وصیت سی کہ آن والے نبی نو آکھنا جب مصر تو منتقل ہوئے گا میرے مزار نو بھی منتقل کردہ جائے گا۔ تے جناب موسیٰ کلیم اللہ نے اعلان کیتا لوگوں تو آگے چکے نہ بندہ ہے جنہیں جناب موسیٰ سے مزار دا پتا ہوئے، اوتھے لوگاں نے آکھیا سانو کوئی پتا نہیں ہے جناب یوسف دا مزار کیڑی جگہ کے موجود ہے۔ ایک بی بی بڑیری عمر بھی بولی ہے آندھی اللہ دا نبی میں نو پتا ہے جناب یوسف دا مزار کتھے ہوئے۔ جناب موسیٰ نے فرمایا بی بی قریبا میں نو دس جناب یوسف دا مزار کیڑی تھا تیرے؟ سید جماعت علی شاہ صاحب لاسانی دے مزار تے آمن والے ہو، شہزادہ علی پور حضرت سید جناب مجسر حسین شاہ صاحب تنویر لاسانی دی صدارت وچ بین والے ہو، آستانہ عالیہ دے سائے تے بیٹھن والے ہو، میرے نبی دے پیارے غلاموں پچھلی رات دا ویلا قبولیت دا ٹائم ہے، ذرا توجہ فرمائے۔ یوسف علیہ السلام دا مزار ڈھونڈن واسطے جناب موسیٰ نے اناؤنسمنٹ فرمائی ہے، فرمایا بی بی دس دے مزار کیڑی جگہ تے وے؟ تے بی بی نے کیا کھیا اللہ دا پیارا نبی مزار تے دساں گی لیکن میریاں بھی کچھ شرائط نے۔ فرمایا بی بی کی شرطاں نے؟ تے بی بی آ کے پئی آندی ہے اللہ دا نبی میری ایک تے شرط ہے میں انیاں مینوں اکھاں چاہیدیاں نے، میں انیاں مینوں اکھاں چاہیدیاں نے، میں انیاں مینوں اکھاں چاہیدیاں نے۔ دوجی شرط میری اے اللہ دا نبی مینوں جوانی چاہیے، میں وڈیری ہو گئی ہے جوانی دی ضرورت ہے۔ تیجی بات اے اللہ دا پیارا نبی اے اللہ دے پیارے نبی تینوں رب نے بڑیاں شاناں تے عزتاں تے عظمتاں دتیاں نے، فرمایا دس بی بی تیجی کیڑی شرط ہے؟ تے بی بی نے آکھیا اللہ دا نبی حشر دے دن قیامت دے دن جنت دے وچ جتھے تیرا محل ہے نال دا محل مینوں چاہیدا ہے۔ شرطاں شرطاں کنیاں بی بی نے رکھیاں؟ بولو کنیاں شرطاں؟ نمبر ایک کی چاہیے؟ بولو حدیث پاک میرے نبی جناب موسیٰ نے فرمایا ہوئے بی بی اکھاں دا علاج کرن نہیں آیا میں نبی ہاں، توحید دا درس دین آیا، شرک تو بچان آیا، اللہ دا راستہ دسن آیا، میں کوئی اکھاں دا ڈاکٹر میں اکھاں نہیں دے سکتا۔ نبی نے نہیں آکھیا، فرمایا اماں تیری شرط قبول ہے۔ بولو تیری شرط اکھاں مل گئیاں بی بی بنائی انی بی بی نو بنائی۔ دوجی شرط کیڑی لئی جناب موسیٰ نو بی بی نے؟ جوانی کی لائی؟ بولو حضرت یوسف جناب موسیٰ نے نہیں فرمایا اماں میں آپ بڑھا ہو گیا، بڑھاپا میرے تے تاری ہو گیا، اگر جوانی لٹا سکتا تو میں اپنی نہ لٹاندہ، بلکہ فرمایا اماں تیری یہ بھی شرط قبول ہے۔ تیجی شرط حضرت موسیٰ علیہ السلام نو بی بی نے فرمایا اللہ دے نبی جڑا جنت تے تیرا محل ہے نا نال دا محل مینوں چاہیے۔ کہو سبحان اللہ۔ اس دنیا دی بات ہوئے تے ہو رہے، اس دنیا نال تعلق ہوئے تے بولو اور گل لے اے دا تعلق تے آخرت نال ہے۔ اگر کوئی بندہ آکھے کہ پیر جی مینوں تے منسٹر کالونی وچ کوٹھی چاہیے، او دے واسطے کتھوں لبے گی؟ ضمیر نو بیچنا پائے گا، منافقت خریدنی پائے گی، حکمرانہ دے چرنے وچ بیٹھنا پائے گا، ضمیر ختم ہوئے گا، پھر جا کے کو وزارت ملن دا کوئی تصور ہو سکتا ہے۔ پھر اس منڈی اس جگہ تے شاید کہ تینوں کوئی گھر لب جاوے جتے غیرت حمیت دے نا دی کوئی چیز نہیں ہے، تے اس جگہ تے جتے منسٹر کالونی ہے سوائے وزیر دے کوئی نہیں رہ سکتا۔
جتھے وفاقی کالونی ہے اتنے وہی لوگ رہنے، جتھے غریب غربا رہتے ہیں اتنے انہوں نے رہنا۔ فوجیاں دی کالونی ہے تو ماڑا بندہ رہ سکتا ہے؟ بولو، انہاں دیا کالونیاں الگ، یہ تے دنیا دا نظام ہے۔ اللہ دے نبی دا محلے جتھے بی بی دی شرط دیکھو، آندی اللہ دا نبی مینوں وہ محل چاہیے جڑا تیرے نال دا محل ہے۔ رب کعبہ دی قسم ہے، میں بے شمار کتاباں پڑھیاں کہ کتے گل لب جاوے۔ موسیٰ نے فرمایا اماں میرے نال دا محل تے عیسیٰ دے، میرے نال دا محل تے زکریا دے۔ اناؤنسمنٹ ہو چکی ہے یحییٰ نو، وہ ایک الاٹمنٹ ہو چکی ہے فلاں نو۔ یہ ممکن نہیں، یہ گل اللہ دی تے تیری۔ اکھاں دے سکدا تو میں منگ کے دیتی ہیں، جوانی منگ کے دے دیتی ہے، جنت جانے محل تو جنت ہی نہیں منگی، محل منگی ہے۔ لیکن اے گل نبی نے نہیں کی تھی، نبی نے آکھے اماں تیری اے گل بھی پوری ہے۔ ذرا محبت نال آکھو سبحان اللہ۔ کہ دامن تے دستک دے کے انہاں تے سوال کر سکنا نا، جدو موسیٰ جنت دے محل دے سکدا ہے تے محمد دا کی عالم ہوے گا؟ گج کے بولو، یہ شان ہے خدمت گاروں کی سردار کا عالم کیا ہوگا، ہر کوئی فدا ہے بن دیکھے دیدار کا عالم کیا ہوگا، ہر کوئی فدا ہے بن دیکھے دیدار کا عالم کیا ہوگا۔ جناب موسیٰ کلیم اللہ نے فرمایا اماں تیریاں تینوں شرطاں قبول۔ آگو سبحان اللہ۔ منگن دی بھی چس آئی تے بی بی دے سوال دا بھی اپنا مزہ تے موسیٰ دی عطا دا بھی رنگ ویکھ لو۔ اے اللہ دا نبی دے دے۔ جناب موسیٰ کلیم اللہ نے تینوں شرطاں بی بی دیاں قبول فرما کے فرمایا اماں چل مزار دکھاؤ۔ حدیث پاک کہتا ہے جدو بی بی ٹری ہے کہ بی بی مسکران دی جا رہی ہے۔ جناب موسیٰ کلیم اللہ نے فرمایا اماں مسکرا کیوں رہی ہے؟ ہن جوانی بھی لے لئی، ہن اکھاں بھی لے لئیاں نے، جنت دا محل بھی لے لیا ہے، مسکران دی جا رہی ہیں۔ آندی ہے یا نبی اللہ مسکرائی اس واسطے آ تاکہ جیڑا مسئلہ میں دسنا چاہنی ہاں تسی بھی سن لو تے لوکاں نوں بھی پتہ چل جاوے۔ فرمایا کیڑا مسئلہ ہے؟ آندی ہے یا نبی اللہ جدو یوسف علیہ السلام دا وصال ہویا نا تے اسی یوسف علیہ السلام دا مزار بنایا دریا دی سجے پاسے، دریا دے سجے پاسے مزار بنایا نا موسیٰ علیہ السلام دا، تے ہویا یوسف علیہ السلام دا ہویا انج کہ او کھبے پاسے والی سائیڈ والے لوگ ماڑے ہوندے گئے، غربت چھا گئی، زمین بنجر ہو گئی، تے جس تھان تے نبی دا مزار بنیا ادھر سبزہ زیادہ ہو گیا۔ لوگاں نے بڑے بڑے لوگ منگائے، ماہرین زرعی ماہرین آئے، زمین چیک کی تھی، ٹیسٹ کیتا، برابر پانی تھی، علاقہ کو لوگاں نے آکھیا تحقیق کرو اصل وجہ کی ہے، ادھر سبزہ زیادہ ادھر کچھ نہیں۔ تحقیق تو بعد پتہ چلیا کہ ادھر صرف نبی دے مزار دی برکت ہے۔ ذرا گج کے بولو، ادھر نبی دے مزار دی برکت نال سبزہ زیادہ ہے۔ او مسکرا کے آکھن لگی اللہ دا نبی چس بڑی آئی گل دی، دل چسپ گل لے وے۔ فرمایا کی؟ آخر لوگ جدو ادھر والے تنگ آئے نا انہوں نے کیا ہن کنج کریے؟ آخر کار فیصلہ ہو کہ رات دی تاریکیت نبی دا مزار اس سائیڈ تے منتقل کر دے۔ مزار یوسف علیہ السلام دا چکیا تے دوجی سائیڈ تے لے گئے۔ جدو ادھر مزار گیا تے ادھر سبزہ زیادہ، ادھر زمین بنجر ہون لگ پئی۔ آکھو سبحان اللہ۔ لوگ آپس وچ لڑ پئے، فیصلہ اے ہویا کہ نہ ادھر ہوئے نہ ادھر ہوئے، دریا دے سنٹر وچ ہوئے یوسف دا مزار، تاکہ جیڑا پانی نبی دے مزار تو گزر کے جاوے، جدھر جدھر جاوے گا سبزہ ہی اگنا جاوے گا۔ محبت دینے والا کو سبحان اللہ۔ اس راستے پہ اسیانے رب راضی ہے، انعام
ربی کو پیارے ایمین پیر چوم دے اصل بال دے مل گیا کھو رب راضی ہے نہ دے ربی کو پیارے ایمین پیر چوم دے اصل بال دے. عزیزان کرام میں پھر پڑھتا ہوں لیکن پھر مسئلہ سماعت فرمائیے. میرے پیارے دوستوں اور بزرگوں یہ تے جناب یوسف علیہ السلام دا مزار ہے جدے اتے جناب موسیٰ گئے نے. ہن آؤ جناب امیر حمزہ دا مزار جدے اتے میرا نبی آیا ہے. اکو سبحان اللہ. حمزہ میرے نبی تو افضل نہیں ہے لیکن حمزہ دے مزار تے میرا نبی آیا ہے. عبداللہ دے مزار تے بی بی آمنہ آئی ہے. بی بی آمنہ دے مزار تے 1,23,999 نبیاں دا سردار محمد کریم آیا ہے. اچھا بولو. میرا نبی خود مزارات تے گیا ہے. بخاری شریف دی حدیث مبارک میرا نبی آخری خطبہ دیتا ہے مزارات احد کے شہداء احد دے مزارات تے کھڑے ہو کے میرے نبی نے ارشاد فرمایا لوگوں میں اس بات دے خوف نہیں میرے جامن تو بعد شرکت مبتلا ہو جاؤ گے. خوف اس بات دا ہے میرے تو بعد تسی دنیا پرستی وچ مبتلا ہو جاؤ گے. میں آکھیا سانو کدے لاسانی سرکار دے مزار تو روکنا ہے کدے داتا دے مزار تو روکنا ہے کدے خواجہ دے مزار تو روکنا ہے. آقا اور پہ کر لے اے مزارات میں میرے نبی کریم خود مزارات گئے میں تے میرے نبی دے مزارات تے ساری دنیا جان دیئے. مزار تے میرا نبی خود گئے. علماء کرام نے فرمایا بیبیاں نو مزارات تے نہیں جانا چاہیے. کنج اگر بے پردگی دا خدشہ اگر اس جگہ دے اتے معاشرے دی خرابی دے اسباب اور پہلو نکل دے میں ناجائز. اگر بیبیاں نو مزارات تے جا کے شریعت دے دائرے وچ رہ کے اگر معاملات ادا کر سکدیاں نے تے میرے نبی دے مزار تے اما عائشہ صدیقہ گئی ہے. حضرت فاروق اعظم دے ہوندیاں گئی ہے. حضرت جناب ابو بکر صدیق دے ہوندیاں گئی ہے. اما فاطمہ زہرا بھی گئی ہے. بی بی زینب سلام اللہ علیہا بھی گئی ہے. گاجی کے بولو. میرے پیارے دوستو اور بزرگوں توجہ فرماؤ. میرے پیارے نبی کریم علیہ الصلوۃ والسلام دے میرے صحابہ کرام دا معمول حضور علیہ السلام دے مزار تے آندے رہے نے. انہاں نے فیوز و برکات حاصل کیتے نے. ہن ولیاں دے مزارات ہوون میرے نبی کریم علیہ السلام دے صحابہ دا مزارات ہوون میرے نبی کریم علیہ السلام دے غلاماں دے مزارات ہوون. مولانا اشرف علی تھانوی دیوبندی آندا ہے میں دنداں دے علاج واسطے لاہور دے اندر آیا. جب داتا دے مزار تے حاضری دیتی ہے مناظر رسم گیلانی نو آکھے آئے آندا شاہ جی اس داتا دے مزار تے مینوں اج لگدا ہے جویں فرشتے قطار اندر قطار علی حجویری دے مزار تے آ رہے نے. مولانا تھانوی کہہ رہے ایتھے فرشتے آندے نے. کیدی قبر تے بولو کیدی قبر تے کون کہہ رہے ہیں؟ فرشتے آندے نے. تسی فرشتے دیکھیں تھانوی صاحب نے ویکھے ہون گے. چلو اسی مننے کہ تھانوی نے فرشتے ویکھے. اگر فرشتے ویکھے نے تھانوی صاحب نے اسی من لینے مانگو دے 1 منٹ من لو نہ اڑو تسی بھی. اسی من لینے کہ فرشتے آئے نے. توجہ ہے. تو میں پھر یہ پوچھنا چاہنا کہ اگر فرشتے آئے نے تو فرشتے اپنی مرضی نال آندے یا رب کر دے؟ گاجی کے بولو. میں دامن سوال دراز کر کے تھانوی صاحب دی عقیدت مندہ تو پوچھنا چاہنا کہ اگر تھانوی آ کے مزارات تے فرشتے آندے نے تے فرشتے رب دی اجازت تو بغیر نہیں آندے, کیا میں پوچھ سکنا اگر رب فرشتیاں نو گھلے تے مشرک نہیں ہوندے جے اگر اسی اپنے آپ چلے جائیے تے مشرک ہو جانے ہو؟ نہیں سمجھ آئے. چلو ماشاءاللہ اسی اس گل نو چھڑ دینے ہیں. اگلی گل اگر فرشتے نہیں نے یقیناً نہیں کہ مولانا تھانوی نے تیرے جیسے نیک بندیاں نو ویکھیا انہیں کہے تے فرشتے لگ دینے جنہوں تھانوی تیری میری شخصیت نو ویکھ کیا کہ فرشتے نے تے او دا پتر آ کے مشرک ہے پیو دی منی ہے یا پتر دی منی ہے؟
گج کے بولو نا میرے پیارے دوستو اور بزرگوں، اللہ دے ولی دے مزار تے ہن تھانوی صاحب دی دوجی گل سن لو۔ تھانوی آندے مرن تو بعد، دادے دے مرن تو بعد جمن والا پوترا اگر دادے دے مزار تے ٹر جاوے کہ دادا اپنے خون دی وجہ تو پہچان لیندے کہ آمن والا میرا پوتر ہے۔ فاسق تے گناہگار دادا پوتے نو پہچان لیندے تے داتا حجویری نو یا اللہ ثانی سرکار نو پتہ نہیں میرا غلام کیڑی کیڑی تھان تو آیا ہے۔ محبت دے نالا کو سبحان اللہ سی پھر کیوں نہ آکھیے رب راضی ہے انہاں ندی کو بہت پیارے نہیں پیر چومنے اصل اللہ والے آندے چننا جشر کی ہوگا جبریل کیوں چمینا چننا جشر کی ہوگا جبریل کیوں چمینا جبریل بھول گیا دے خالق چا خود رکے نا جبریل بھول گیا دے خالق چا خود رکے نا اے اہم سڑے دے راسم عاشق چن رہے اہم نہیں پیر چومے دے اسا اللہ بالے دے جبریل نے سکھائی جبریل پیر چومے مدنی کو جاگی آئی جبریل پیر چومے مدنی کو جاگی آئی اہم سڑد رگس عاشق چن رہے دے اہم پیر چن دے اسا اللہ